وبركاته. الحمد لله کر ثابت. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ورفعنا لك ذكرك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدیا خدا نے محبوب نو کول اپنے صدیا خدا نے محبوب نو کول اپنے اے پیار جنئی کجیب خدا نے بیدے اے برمج نہیں تے کی پتھر کھا کے بلوچ ہس پڑا پتھر کھا کے بلوچ ہس پونا دل نرم جنئی تے کیے جتنے نقش لگا دے قدمہ دے او حرم جنئی تے کیے
کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوہ تور پسند قسم خدا دی محبانو نعلین پاک دی دھوڑ پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دے نام ایک پاسے سکو تیرے نام دی میم پسند ایک وار پسند لکھوار پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دا دیدار پسند کندہ کندہ دل کر دے راتی سو جاویے تے خواب اچ میرے نبی دی زیارت ہو جاوے او بندہ ہاتھ چاکے سبحان اللہ کھے گا آجے نہیں جدو میں جملہ پڑھا گا اس کو بعد ہاتھ چاکے بڑے آنے پڑھنی ہیں چھوٹے پیشاں بیٹھے آجے بڑے اگاں بیٹھے نے توڑے کوئی متحان ہونے نے بار بار ہائے کوار پسند لکھوار پسند سونے آقا دا دیدار پسند جتے اترو صدیق دے ڈل دے رہے او آقا دے رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دا ہے پرچار پسند جتے زہرا عائشہ رادیانے او آقا دا گھر بار پسند جڑا روزے وچ ہے نال ستا جڑا روزے وچ ہے نال ستا اس عمر دی سکو این پسند جنوں لقب سی جنوں رین ملیا اس غنی دی سکو این پسند ایس جملے تے نہیں بولو گے بہت زیادہ دکھ لگے گا اپنے گھر تک دکھ لے کے جاواں گا بڑا پیارا بڑا کمال دا جملہ جتے آقا آپ لو بلایا جتے آقا آپ لو بلایا اس علی دسا کو نین پسند جتے آقا آپ لو بلایا اس علی دسا کو نین پسند بلوچ دیوانہ سب دائے سکو حسن پسند حسین پسند اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بڑھایا پیارے بھائیو میں ماشاءاللہ ایس پینڈ دے اندر گاؤں دے اندر پہلی مرتبہ آیا بلکہ ویکھیا بھی پہلی مرتبہ ہی ہے پیارے بھائیو میں بھی نبی دا امتی ہاں تسی بھی نبی دے امتی ہو اے معمولی گل نہیں 12 انبیاء ایسے نے 12 نبی ایسے نے 12 پیغمبر ایسے نے جنہ خواہش کیتی ہے تمنا کیتی ہے دعا کیتی اللہ نبی ضرور آئے پیغمبر ضرور آئے لیکن ساڈا دل اے کرد ہے سانو امت محمدیہ چ پیدا کرنا ہے یا امت محمدیہ دی اتنی بڑی شان ہے کوئی معمولی مقام امت محمدیہ دا نہیں ہے
اور اسی رب دا اے شکریہ ادا کر دے رویے کہ اللہ ہورتا بڑے بڑے مقام تے بڑے بڑے احسانات کیتے ہی نہیں اللہ تیرا اے بڑا وڈا فضل ہے کہ تو اپنے محبوب دی امت نے پیدا کر چھڑے ہے تے ان دا شکریہ ادا ہی نہیں ہونا تواڈے کو پیارے بھائیو میں جو آج دا عنوان بیان کرن دا عزم رکھنا ڈیمانڈ بھی میں نے یہی ہوئی ہے کہ موضوع بیان کرنا ہے ہمارے محمد بڑی شان والے سبحان اللہ میرے نبی دی شان اور میرے نبی دا مقام میرے نبی دی عظمت میرے نبی دی رفعت ورفعنا لک ذکرک جدو قرآن دے اندر رب نے فرما چھڑے ہے کسر تا باقی رہ ہی نہیں گئی رب فرما رہے سونے میں تیرے ذکر نو بلند کر چھڑے ہے ہر میدان اندر اور ہر زمانے اندر پیارے بھائیو میں اگر خال میں فروادا میدان میں کھڑا میرے نبی دی ذات بلند نظر ہوندی ہے اگر عالم وطن چوے کھنا میرے نبی دی ذات اعلیٰ نظر ہوندی ہے اگر عالم دنیا چوے نا میرے نبی دی ذات اعلیٰ نظر ہوندی ہے اگر عالم حشر چوے کھنا تے میرے نبی دی ذات اعلیٰ نظر ہوندی ہے تسی سبحان اللہ پڑھو میں قرآن پڑھا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ آئے جڑا لاکھا آگیا لاکھا دا مانا تیرے لیے اللہ فرما رہے ہیں اے میرے سونے نبی جی میں تیری شان نو بلند کر چھڑے تیرے واسطے تاکہ سونیا تو راضی ہو جائے میں تیرے مقام نو بلند کر چھڑے تیرے واسطے تاکہ تو راضی ہو جائے میں تیرے ذکر نو بلند کر چھڑے تیرے واسطے تاکہ تو راضی ہو جائے میں آنکھیں اللہ ایک اللہ بڑے بڑے پیغمبر آئے نے اللہ بڑے بڑے رسول آئے نے تیرا صفی اللہ نبی آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے تیرا نجیب اللہ نبی آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے تیرا صفی اللہ نبی آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے سونیا تیرے نوح علیہ السلام آئے نے ایک اللہ آنکھیاں نہیں ہے تیرا خلیل اللہ آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے تیرا صبیح اللہ آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے تیرا روح اللہ آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے تیرا کلیم اللہ آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے تیرا روح اللہ آیا ہے ایک اللہ آنکھیاں نہیں ہے اے اللہ جدو میرے نبی دیواری آئی ہے امام کائنات دیواری آئی ہے بدر الدجا دیواری آئی ہے جگہ دے پیر دیواری آئی ہے سراج منیر دیواری آئی ہے جگہ دے پیر دیواری آئی ہے او تو میرا اللہ دے اے سونے نبی جی میں تیرے ذکر نو بلند کر چھڑیا تیرے واسطے تاکہ تو راضی ہو جاوے بندہ کسے دے گھر جاوے آکھے میں تیرے گھر آیا تیرے واسطے تاکہ تو راضی ہو جاوے میرا مقصد کھانا نہیں ہے میرا مقصد پینا نہیں ہے میرا مقصد نہانا نہیں ہے میں تیرے گھر آیا تیرے واسطے تاکہ تو راضی ہو جاوے ایو بول رب دے نے ایو کلام رب دائے ایو بولیاں رب دیاں نے میں آکھے اللہ اے اتنے پیار دی گلہ کھیمیں کی دیا ہے اللہ دے پڑھ قرآن میرے نبی نے جو میرے زندگی پوری زندگی اپنی میرے نام ملا دیتی ہے قُلْ إِنَّ الصَّلَاةِ وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي رب العالمين
میرے نبی نے فرمایا اللہ میری نماز تیرے لیے، میری قربانی تیرے لیے، میرا جینا تیرے لیے، میرا مرنا تیرے لیے، قولی عبادت تیرے لیے، فعلی عبادت تیرے لیے، فعلی عبادت تیرے لیے، میری فجر تیرے لیے، میری ظہر تیرے لیے، میری مغرب تیرے لیے، میری عشاء تیرے لیے، میری تہجد تیرے لیے، میری اشراق تیرے لیے، میرا اٹھنا تیرے لیے، میرا بیٹھنا تیرے لیے، میرا قیام تیرے لیے، میرا رکوع تیرے لیے، بدر چ جانا تیرے لیے، عہد چ جانا تیرے لیے، اعلان کرنا تیرے لیے، تبلیغ کرنی تیرے لیے، اللہ مکہ چڑھ کے جا رہا تیرے لیے، براق پہ چڑھ کے آ گیا تیرے لیے، کل صدیق دے کنیاں تے چڑھا گا تیرے لیے۔ اللہ دے جدو پوری زندگی میرے محبوب نے میرے نام جو لا دیتی ہے، جدو کل قیامت دن ہوئے گا میں آکھاں گا اے میرے حبیب جنت میری ہے سرداری تیرے لیے، جنت میری ہے سرداری تیرے لیے۔ ہاں میں چار عالمہ دا ذکر کراں گا، تین عالمہ دا ذکر کراں گا۔ عالم ارواح جنہ میرے نبی دی ذات ہے، اللہ ذات ہے۔ میرے رب نے دو کانفرنس کی تھیاں عالم ارواح دے اندر، ایک کانفرنس دے اندر میں بھی آیا، تسی بھی آئے ہو، چھوٹے بھی آئے نے، بڑے بھی آئے نے، قاری بھی آئے نے، عالم بھی آئے نے، مفتی بھی آئے نے، سنی وہابی دیوبندی سارے دنیا جہان دے لوگ آئے نے، سارے دنیا دے لوگ آئے نے۔ ہائے میرے پیارے بھائیوں، میرے رب نے کانفرنس بیان کیتی ہے، کی بیان کیتی ہے نبیوں تانوں حکمت بھی دیاں گا، نبیوں تانوں تنائی بھی دیاں گا، نبیوں تانوں طاقت بھی دیاں گا، نبیوں تانوں پروٹوکول بھی دیاں گا، نبیوں تانوں ہدایت بھی دیاں گا۔ اگر تواڈی زندگی دے اندر میرا نبی محمد رسول اللہ آ جاوے، آدم تو اپنی نبوت کا اعلان کرنا نہیں ہے، نوح تو اپنی نبوت کا اعلان کرنا نہیں ہے، ابراہیم تو نبوت کا اعلان کرنا نہیں ہے، اسحاق تو نبوت کا اعلان کرنا نہیں ہے، اسحاق تو نبوت کا اعلان کرنا نہیں ہے۔ 1,24,000 کمامے پیغمبر آئے نے، اللہ نے اگر تواڈی زندگی دے اندر آ جاوے میرا نبی محمد رسول اللہ، سارے میرے نبی دے پیروی کرنی ہے اور میرے نبی دا کلمہ پڑھنا ہے۔ سارے میرے نبی دی پیروی کرنی ہے اور کسے دی نبوت رسالت نہیں چلے گی۔ جدو میرا حبیب آ جائے گا سارے ہی اندے اتباع تے پیروی کریں گے۔ ہاں عالم ارواح دی ذات ہے، عالم ارواح دے اندر میرے نبی دی ذات اللہ ذات ہے۔ دوسری کانفرنس کے اندر میں بھی آیا، تسی بھی آئے، پیغمبر بھی آئے، رسول آئے، اللہ نے بات بیان کی دی ہے۔ نبیوں تانوں میں بہت زیادہ چیزیں دیاں گا، لیکن تانی زندگی دے اندر آ جاوے میرا نبی محمد رسول اللہ، کسے اپنی نبوت اعلان کرنا نہیں ہے۔ ہائے میرے پیارے بھائیوں، میں تو اپنے ذوق دے اندر ایویں گل کرنا، میں تو اپنے ذوق دے اندر ایویں بات کرنا، میں تو اپنے ذوق دے اندر آ کے میں آکھنا عالم ارواح دا میدان ہے، مقرر خدا ہے، سامنے انبیاء نے، مقرر خدا ہے، سامنے انبیاء نے، موضوع شان مصطفیٰ ہے، موضوع شان مصطفیٰ ہے۔ ہائے میرے پیارے بھائیوں، میرے نبی دی ولادت ہو گئی ہے، میرے نبی دی پیدائش ہو گئی ہے، کچھ دن میرے نبی دی عمر آ گئی ہے، حلیمہ سعدیہ میرے نبی دے کول آ گئی ہے لمن واسطے، میرے نبی نو لمن واسطے آ گئی ہے حلیمہ سعدیہ، آمنا دیے اے حلیمہ میں بڑے بڑے خاندان ویکھے نے، میں ہاشمی خاندان ویکھے ہیں، میں تمیم خاندان ویکھے ہیں، میں قریشی خاندان ویکھے ہیں، یہ رنگا لال میری آنکھ نے ڈٹا نہیں ہے۔ حلیمہ دی آمنا تو کی ویکھے ہے، میں دائیاں، میں بڑے بڑے قبیلے ویکھے نے، میں بڑے بڑے خاندان ویکھے نے، میں بڑے بڑے قبیلے تے نسلاں ویکھیاں نے، میری آنکھ نے بھی یہ رنگا لال ڈٹا نہیں ہے۔ جبریل آ گئے نے، جبریل دے آمنا
تو کیویں کیا ہے حلیمہ تو کیویں کیا ہے میں جبریل میں آدم علیہ السلام نویں عرفات دے میدان چ روندے ہوئے کیا ہے میں نوح علیہ السلام نویں کشتی چلا دے ہوئے کیا ہے میں ابراہیم علیہ السلام نو اگ دے اندر جاندے ہوئے کیا ہے میں یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ جاندے ہوئے کیا ہے میں جناب یوسف علیہ السلام نو زلیخا تے جناب خدا ہوندا زلیخا نو یوسف علیہ السلام تے ویکھیا ہے میں مشرق بھی ویکھیا میں مغرب بھی ویکھیا میں شمال بھی ویکھیا میں جنوب بھی ویکھیا میں چڑھدا بھی ویکھیا میں لہندا بھی ویکھیا ایو رنگ آنکھ ایو رنگ لال میری اکھ نے بھی ڈٹا نہیں ہے اللہ دے آمنا چپ کر جا حلیمہ چپ کر جا آمنا چپ کر جا اگر میرا جملہ ہضم کر جاؤ گے میں نو بہت زیادہ تیرے تے دکھ لگے گا دکھ میں تیرے دے اندر لے کے چلا جاواں گا اللہ دے آمنا چپ کر اللہ دے حلیمہ چپ کر اللہ دے جبریل چپ کر تسی ویکھو کیویں میں رب نے ایو رنگا لال بنایا ہی نہیں ہے یہ رنگا لال بنایا نہیں ہے ترجمہ نہ کر دے ماں سبحان اللہ پڑھے تا آقا تیرا سونا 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 مکھڑا تیری تاہا پاک پشانی جی میں ماشاءاللہ المدینہ ساؤنڈ بیدار ہے اگلے اومیں بیدار ہو جاؤ نہیں تو میں بیدار کر لینا ہے آقا تیرا سونا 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 اچھا نا میرے نبی نو سونا کون کون مندہ ہاتھ چاہوے کھاں نبی نو سونا سارے من دے آ جڑا نا سونے دا لفظ اے تسی میرے نال پڑھ لو مزہ آ جائے گا آقا تیرا سونا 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 سارے کوئی زبان خاموش نہ رہے میں دکھ لگے گا نبی دی محبت نبی دے پیار نبی دی الفت نبی دے جناب پیار جو بولنا نہیں ہے تیرے آمر دا فائدہ ہی نہیں ہے میرے نال بولے گا آقا تیرا سونا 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 مکھڑا تیری تاہ پاک پشانی آقا تیرا سونا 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 مکھڑا تیری تاہ پاک پشانی میں ویکھے عالم سارا میں ویکھے عالم سارا نہیں ملیا تیرا ثانی گال دی سمجھ آ رہی ہے میری گلنا دی ساؤنڈ دی بھی صحیح سمجھ آ رہی ہے بیٹھے انجوائے نے جی میں تانوں سمجھ نہیں آ رہی جے سمجھ آ رہی ہے تو بلند آواز سبحان اللہ پڑھیا کرو آقا تیرا سونا سونا مکھڑا تیری تاہا پاک پشانی تیرے حسن تے اے محبوبہ تیرے حسن تے اے محبوبہ تیرے حسن تے اے محبوبہ خود یوسف بھی قربان تیرے حسن تے اے محبوبہ خود یوسف بھی قربان تیرے خلق دے کوئی پوچھے تیرے خلق دے کوئی پوچھے میں آقا کل قرآن آقا تیرا سونا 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 مکھڑا تیری تاہا پاک پشانی میں ویکھے عالم سارا میں ویکھے عالم سارا نہیں ملیا تیرا ثانی آقا تیرا سونا سونا مکھڑا تیری تاہا پاک پشانی ہاں ہاں میرے نبی دی ولادت ہو گئی ہے میرے نبی دی پیدائش ہو گئی ہے ولادت باسعادت میرے نبی دی ہو گئی ہے حسین محمد سونا محمد پیارا محمد آ گئی ہے حلیمہ سعدیہ میرے نبی نور ذات اندر رہنا واسطے آدھی ہے آمنا لال مینو دے دے لال مینو دے دے میں اپنے خامد نال بھی مشورہ کر کے آئی ہاں میرے نبی رحمت للعالمین بن کے آئے نے جتے رحمت ہوئے گی زحمت نہیں ہوئے گی جتے نبی ہونے گے کوئی بے برکتی نہیں ہوئے گی جتے میرے نبی ہونے گے کوئی کمزوریاں نہیں ہون گیا جتے میرے نبی ہونے گے کوئی جناب تکلیفات مصیبتاں نہیں ہون گیا ہائے میرے پیارے بھائیوں میں اگلی گل کرنا چاہنا لے کے گئی ہے حلیمہ سعدیہ جدو میرے نبی نو اپنی چھاتی دے نال لایا ہے جدو حلیمہ سعدیہ نے میرے نبی نو اپنی چھاتی دے نال لایا ہے جدو محمد چھاتی دے نال لگ گئے نے ہائے میرے پیارے بھائیو جیسا چھاتی دے اندر دودھ نہیں آ کئی سالاں تو چھاتی دے اندر دودھ ختم ہو گیا سی کیونکہ کہتے سالیاں بھی بہت زیادہ گان کھاون کوئی چیزیں ملتی نہیں آئی جدو رحمت للعالمین
چھاتی دے نال لگے نے رب نے رحمت کر دیتی ہے چھاتی دے اندر توتا آ گیا ہے ہاں جدو حلیمہ دی جاتی نہ لگے توتا گیا ہے آدھی میرے سینے چٹان پہ گئی ہے تھوڑا جا کے جامنا جدو میرے نبی نے سواری تے قدم رکھیا ہے جدو رکھیا نا میرے محمد نے سواری تے قدم تے سواری دی کمزوریاں بھی مک گئیاں نے تے بیماریاں بھی مک گئیاں نے کمزوریاں بھی مک گئیاں نے تے بیماریاں بھی مک گئیاں نے کسی اہل دل نے بڑی پیاری گل کی تھی شیر شور سن لیندے ہو کوئی نہیں شیر شور سن دے ہو کہ کوئی نہیں مانک شیر سنا دے ماں مانک کا جو دوانو کانو انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کانو انی تیز جانی ہے دائیاں پوچھتیاں نے حلیمانو کانو انی تیز ڈاچی نو دوڑائی چنا دوڑائی جانیا ہاں ہاں جناب دائیاں پوچھتے نے تو حلیمہ جواب دیں دیئے اس دی مثال نہ مثال لبیا اس دی مثال نہ مثال لبیا مینو آمنہ دی گودی بھی چلال لبیا اس لال لو محرم پڑھائی جانیا تائیوں ہنی تیزڑا چنا دوڑائی جانیا ہاں دائیاں دیاں نے حلیمہ جڑی تیری ڈاچی کمزور آئی جڑی تیری ڈاچی لاغے رہی ہر منٹ تو بعد ساہ کٹ دی آئی ان دی اڑیاں تیز رفتارہ نہیں نے اے تیز رفتارہ کی تو آ گئیاں نے حلیمہ روک دا زئی حلیمہ جڑا جواب دیتا جے سبحان اللہ پڑھے دا سچ دسنی حلیمہ ڈاچی کھانی رک دی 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 حلیمہ دیئے نیمہ جیویں رکھائیوں میں پیر چوک دی نیمہ جیویں رکھائیوں میں پیر چوک دی کیڑے ہاتھی میں مہارا تو پڑھائی جانی ہے تائیوں ہنی تیزڑا چھنا توڑائی جانی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے نبی نے جناب جدو حلیمہ دینا لگے سنے جو ٹھڑ پہ گیا مٹا ہو گیا سواری دے بیٹھے سواری میں کمزوریاں چھوڑ گئی ہے ہاں جدو میرے نبی نے حلیمہ دے آنگن دے اندر حلیمہ دے گھر دے اندر حلیمہ دے سیر دے اندر حلیمہ دے بیڑے دے اندر حلیمہ دے مکان دے اندر میرے نبی نے قدم رکھے آئے میرے نبی دی ہستی آئی ہے موڑ بھی رحمتہ ہو گئیاں موڑ بھی برکتہ ہو گئیاں جڑیاں جناب سٹیاں ہویاں کھجورا گال وہ سباد ہو گئیاں نے وہ پھاڑے دیونے لگ پہیاں نے جیسے ڈاچی دے اندر دودھ نہیں ڈاچی بھی دودھ دیونے لگ پہیے ہاں جدو صبح ہوئی ہے گل میرے نبی دی شانت سنن آڑی ہے ہائے میرے پیارے بھائیو جدو صبح ہوئی ہے جناب بکریاں حلیمہ دی بر گئیاں نے کہت سالیاں گان جناب چراغ لبدی نہیں آئی کوئی سبزہ لبدائی نہیں جدو بکریاں بڑھ گئیاں نے رات جدو گھر آئیاں نے تے راجہ پوجکی آئیاں نے ایک دن بھی ایویں ہویا دو دن بھی ایویں ہویا تین دن بھی ایویں ہویا جناب جڑیاں دوسریاں دائیاں جڑا دوسریاں کوڑا مال ڈنگرا جنہاں دوسریاں کوڑ بکریاں وہ اپنے چروایا دل غصے ہو دیاں وہ نادنا لڑ دیاں نے وہ نانوا دیاں نے وہ بکریاں ہوتے لے کے گئے کرو جتے حلیمہ سازیہ دی بکریاں جان دیاں نے وہ دراجہ پڑھ کے ہو دیاں تجھے دا بکریاں بکریاں لے کے آ جان دے ہاں انہوں نے جناب تے بکریاں بھی لے کے گئے نے تے انہاں جگہ تے بھی گئے نے لیکن بکریاں رجیاں نہیں نے جتے حلیمہ دی بکریاں منہ رکھ دیاں نے میرا اللہ وہ تو سبزہ اگا دیندا ہے جتے دوسریاں بکریاں منہ رکھ دیاں نے وہ تے سبزہ اگدا نہیں ہے ہائے میرے پیارے بھائیو میں کہ اے دائیو
بکریاں نے رجنا نہیں ہے جڑا لال حلیمہ سعدیہ دے کول ہے او لال تواڈے کول نہیں ہے جڑا لال حلیمہ سعدیہ کول ہے نا او لال تواڈے کول نہیں ہے وما ارسلناک الا رحمت للعالمین جتھے پیر ہووے اوتھے خیر ہووے جتھے پیر ہووے اوتھے خیر ہووے ہائے میرے پیارے بھائیو میرے نبی دے حسن دے چرچے ہو گئے میرے نبی دی گلاں مشہور ہو گیاں میرے نبی دی باتاں مشہور ہو گیاں میرے نبی دی باتاں لوگ کرن لگ پئے ہاں ہاں کسے گھر وچ کوئی بچہ ہووے نویں نویں پیدائش ہووے کوئی بچہ ہووے تے پنڈ دیاں عورتاں ویکھن واسطے جاندیاں نے جا کے ویکھیے تے صحیح بچہ ماں تے گیا ہے یا بچہ پیو تے گیا ہے یا بچہ نانکیاں تے گیا ہے یا بچہ دادکیاں تے گیا ہے تے جناب معمول ہے اپنی دنیا دا معمول ہے ایویں میرے نبی جدوں حلیمہ سعدیہ دے آنگن اندر گئے نے میرے نبی دے حسن دے چرچے ہو گئے نے او جناب اس بستی دے اندر اس قصبے دے اندر اس قبیلے دے اندر اعلان ہو گیا ہے حلیمہ سعدیہ کیسا بچہ لے کے آئی ہے وہ ورگا بچہ اسی کدی ویکھیا نہیں ہے شاعر مول بولیا تے کمال کر گیا ہے ٹھڈے ٹھڈے بیٹھے نے میں لگدا جڑی ترپال لگی ہوئی آئی نا اے لگی رہندی تانوں زیادہ سردی تا نہیں لگدی پئی زیادہ سردی نہیں لگدی بھی مڑ کیوں نہیں بولدے پئے ہو سننی نبی دی شان تے این چپ کر کے سننی تے حیرانگی دے نال سننی نا ہنس کے بولے کرو سونے نبی دی شان میٹھے نبی دی شان پیارے نبی دی شان ہمارے محمد ہمارے محمد بڑی شان والے آئے میرے پیارے بھائیو ہاں ہاں شر بولے کیاں دے دائیاں کیاں دے آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے آؤ میرے نار آؤ میرے نار چلو میرے نار سعدیہ دے گھر بیکن تا چلیے قاری صاحب سوچ تسی بھی ہوئے پہنے میں لگ رہا تسی تو تیز ہو نا ہاتھ کھولو لوئیاں لاؤ اپنے تو جمائیاں بھی نہیں لینیاں گوڑے بھی نہیں پکڑنے لوئیاں نو لا دیو میں تو انو سوچ نرمان دینا میرے یونس مدنی صاحب میرے مکرم آرے نے لوئیاں لا دیو میں اتنی دیر تک اگلا جملہ پڑھنا نہیں ہے گوڑے بھی نہیں پکڑنے لوئیاں سارے جنے لا دیو حتیٰ نو جا کے سبحان اللہ میں 100% سبحان اللہ لینی ہے 100% اگر 100% مکمل تو اڈی سبحان اللہ نہ ہوئی میں اگے ٹورنا ہی نہیں ہے یہ جملہ میں بار بار پڑھتا رہاں گا آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے نا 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 40% بھی نہیں ہے 100% بڑی دور دی گل ہے اگے نہیں میں ٹولنا آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے ہاں ہاں 60% ہو گئی ہے 40% رہ گئی ہے آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے 80% ہو گئی ہے 80% آئے محلہ بھی بولے سردی والے پاسے بیٹھے ہو کوئی گل نہیں ہے آئے محلہ بولے گا ہاتھ چاہ کے دو میاں چاہ کے سبحان اللہ کے گا آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے ہاں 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 99% ہو گئی ہے 1% رہ گئی ہے یہ سٹیج آڑے بھی میرا ساتھ دے مرتا 100% پوری ہو جائے گی آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ حفیظ الرحمان بلوچ صاحب نعرہ تکبیر آیا ہے کلال سعدیہ دے گھر بیکن تا چلیے آؤ میرے نار چلو میرے نار سعدیہ
دے گر ویکھتا چلیے سنے حسد تے چند چڑھ جاندا ہے سنے حسد تے چند چڑھ جاندا ہے انگلی ہلا کے تے چن نو گروندا ہے انگلی ہلا کے تے چن نو گروندا ہے اینی سونی چال ایسا بے مثال ایسا بکمال ساتھیا دے گر ویکھتا چلیے ایسا بے مثال ساتھیا دے گر ویکھتا چلیے سنے دنیا تے اوندا کوئی جوڑ نہیں سنے دنیا تے اوندا کوئی جوڑ نہیں سنے زمانے اتے اوندا کوئی توڑ نہیں ایسا بے مثال ایسا بے مثال ایسا بے مثال ساتھیا دے گر ویکھتا چلیے جی میں پڑھے سبحان اللہ پڑھی آؤں اس جملے دے پڑھے اخوں میں سبحان اللہ پڑھو آیا ہے کلال ساتھیا دے گر ویکھتا چلیے سنے حسد تے دن چڑھ جاندا ہے سنے حسد تے دن چڑھ جاندا ہے انگلی ہلا کے تے چن نو ہلاوندا ہے ایسا بکمال ساتھیا دے گر ویکھتا چلیے ایویں گل نہیں کر چھڈی ایویں گل نہیں کر چھڈی تسی آکھو گے پتہ نہیں جو شیخ خطابہ دے اندر آ گئے اور شہراں دی محبت چاہ کے گل کر گئے میری اماں جی عائشہ کدن گھر دے اندر تشریف فرما نے کمرے دے اندر تشریف فرما نے کوئی کم کردیاں پیاں نے کم کردیاں پیاں نے سوئی دے نال کم کردیاں پیاں نے جناب ہنیرا کمرے دے اندر سوئی ڈگ پئی ہے اور بار بار لبی جاندیاں نے سوئی لبدی نہیں پئی ہے میرے نبی اس جناب کمرے دے اندر داخل ہوئے نے این عائشہ لوہے کہ میرے نبی مسکرائے نے دندائی چو روشنی نکلی ہے تے کوٹا سارا روشنی دے نال بھر گیا اماں جی عائشہ دی ڈگی ہوئی سوئی اور کھڑی جی ہوئی سوئی بھی لب گئی ہے اوہ ان دی شان تے عظمت دے کیا کہنے ان دے حسن جیسا کسے دا حسن نہیں او تا مسکراوے تے چانن ہو جاندہ ہے ہاں میرے نبی دی بڑی شان میرے نبی دا بڑا مقام میرے نبی بڑے حسین و جمیل بڑھ کے آئے نے میرے نبی بڑے سونے بڑھ کے آئے نے ہاں جدو میرے نبی جناب اگے تھوڑا جا نبی دا بچپن اٹیچ کیتا ہے حال میں خربا بیان کیتی ہون عالم دنیا چاہ گیا نبی نے جوانی دی دہلیز تے قدم رکھے ہے نبی نے جوانی دی دہلیز تے میرے نبی نے قدم رکھے ہے ہائے میرے پیارے بھائیوں بڑیاں سونیاں جوانیاں جدو نوا بندہ جوان ہوندا پیوے تے بڑا خوبصورت لگی ہے ایدے محمد جوان ہو رہے نے حسین و جمیل جوان ہو رہے نے ہائے میرے پیارے بھائیوں لوگ بہت زیادہ میرے نبی دے حسن مندے نے جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک رات 14ویں رات دا چن چڑھیا ہویا 14ویں رات دا چن چڑھیا ہویا میرے نبی مسجد نبی دے تشریف فرمانے مسجد نبی دے اندر بیٹھے ہوئے نے حضرت جابر بھی آ گئے نے آدھے نے آج میں دو موازنے کرنے نے میں دسنا تا سبحان اللہ پڑھے تا حضرت جابر آدھے میں دو موازنے کرنے نے ایک موازنہ عرشان دے چاند دے نال کرنے ایک موازنہ زمین دے چاند دے نال کرنے عرشان دے چاند سونا ہے آسمانہ دے چاند سونا ہے یا زمین دے چاند میرا نبی محمد سونا ہے 14 مرتبہ آسمانہ دے چاند لوے کے 14 مرتبہ میرے نبی دے مکھڑے لوے کے اخیر تے آدھے نے اے عرش دے چنہ سبحان اللہ اے عرش دے چلنا تو اتنا خوبصورت نہیں ہے جتنا خوبصورت میرے نبی دا جناب میرے نبی دا چہرہ ہے اور زمین دا چن محمد خوبصورت نے ہائے ہائے سنا دے میں کچھ بول جو سبحان اللہ پڑھیں تا سونا مکھڑا سونی پیشانی
سونا مکھڑا سونی پیشانی سونا مکھڑا سونی پیشانی ساری دنیا جندی دیوانی کون کون میرے نبی دا دیوانہ ہے وہ سبحان اللہ پڑھے گا سونا مکھڑا سونی پیشانی ساری دنیا جندی دیوانی ایسا سنے مکے آئے ہم مکے جلوہ انہیں بھی کھائے سونا مکھڑا تے سونی پیشانی حلیمہ سونے نو پئی چم دی چاچو جی انہیں میں سبحان اللہ نہیں پڑھنی آج جڑا کیمرہ لگیا ہویا ہے نا ایک کیمرہ درمیان جائے ادھی امام آئین جائے ادھی امام آئین جائے پہلا جملہ آئینہ نو دوا جملہ آئینہ نو کرکٹ دا مقابلہ والی بال دا فٹ بال دا بلوچ دا پتر سبحان اللہ دا مقابلہ کروا ہوئے پہلا جملہ تھانو تسی بندے بھی زیادہ نے تسی تھوڑے نے خسل مقابلہ یہ ہے کہ طاقت تھوڑی ہوئے لیکن پھر بھی مقابلہ جتنا ہے تسی میری سیڈ آڑے ہو وہ بھائی عبدالرزاق دی سیڈ ہے تسی ہرنا نہیں ہے حلیمہ سونے دلہ بچم دی حلیمہ سونے دلہ بچم دی حلیمہ سونے دلہ بچم دی گدیو ظلفان پاپا چمدی کدیو چمدی بدن نورانی کدیو چمدی بدن نورانی میرا دل مندا انہاں بندیاں نو تسی ہرا جاؤ گے ہرنا نہیں ہے توڑ تگو نا مقابلہ ہے پتہ لگے نا کنے سبحان اللہ کی ہے سونا مکھڑا سونی پیشانی ساری دنیا جندی دیوانی ایسا سنے او مکے آئے ہم مکے جلوہ انہیں بھی کھائے سونا مکھڑا حلیمہ سونے نو دے لوری حلیمہ سونے نو دے لوری نالے پینگے کھچ ڈوری نالے آکھے نالے آکھے نالے آکھے تو میرا ماہی میرا محلہ جت گیا ہے اینا سبحان اللہ نہیں پڑی کوئی گل نہیں میرے سارے بھائی ہو بار بار میں توڑے مقابلے تے جناب کرماندہ رہاں سونا میرے نال پڑھ لو سونا مکھڑا ہن میرے نال تہاڈا مقابلہ ہے میں مٹھی پڑھنی ہے سپیکر تسی اچھی پڑھنی ہے کون جدہ ہے سونا مکھڑا سونا مکھڑا سونا مکھڑا سونی پیشانی ماشاءاللہ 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 بس چکار ہوں وہ گالے کرن والی وہ ابو جی نا رنالے تقریر پہ کرن تے کھگاں کوئی باہر ہے تھوڑا جا کھائے آڑا بھائیا آئے آڑا بھائیا باہر ہے آگاں باہر ہے او ابو جی آکھا ہمیں ساڑھا انداز ہے بار بار آندے سبحان اللہ پڑھ بندیاں نہ پڑھی ابو جی آکھا پھر پڑھو بندیاں نہ پڑھی او کمڑے او پھر پڑھو انہاں نہ پڑھی چرسی ایک بیٹھا آندہ سبحان اللہ ابو موڑ تھوڑی جی تقریر کی تھی موڑ کے وری آندہ ہٹ کے پھر سبحان اللہ انہاں کیا جی ہون تقریر کران دے سے آندہ امدی پی موڑ سبحان اللہ اے میرا بھاؤ ہمیں کردہ پہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چلو کوئی گل نہیں چلو کوئی گل نہیں ہاں ہاں اگر تیرا ذوق بیدار ہو گیا تے ایک اور سنا دے وہ چیز نواں کلام ہے 2021 اجے آیا نہیں ہے کلام ایڈوانس تیار ہو گیا ہے قسم اللہ دی ٹھوس پنجابی ہے تے بڑا جاندار کلام ہے تے کمال کرن والا اچھا نا میرے نبی نے پہلا قدم اٹھایا ایتھے میرے نبی دے امتی دا بال ماں دا پتر پڑا قدم اٹھاوے تے ماں تا دے گا مڑ دیئے تسی انہی ایک سبحان اللہ پڑھ دے ہو
मेरे नबी ने पहला कदम उठाया, हुण टुरन दा वाले नहीं है। अम्मा हलीमा ने मेरी उंगली, मेरे नबी दी उंगली पकड़ी हुई है, तो शायर ने इत्थे कलाम पढ़िया, मैं ते सोने दी उंगली नपी हुई है। मैं ये भी आख सकता ना साजिद भाई माशाअल्लाह मेरे भाई मंडी अहमदाबाद तू सुनन वास्ते तकरीर आए ने, अल्लाह इन्हां दा आउणा कबूल करे। मैं ये भी आख सकता ना मैं सोने दी उंगली पकड़ी हुई है, ए नहीं मैं ते सोने दी उंगली नपी हुई है। मैं ते सोने दी उंगली नपी हुई है। मैं ते सोने दी उंगली नपी हुई है। बाई लाल पड़े नू मैं जफी हुई है। मैं ते सोने दी गर्मियां दे दिहाड़े होवन, निक्का बाड़ होवे, उनका दिल करता है मैं बाजार पैरू नंगा जावां, जुत्ती ला के जावां। मां दी पुत्र बाहर ना जा, बाहर कड़ी धुप, तेरे पैर सड़ ना जावन। खरब दी गर्मी कर साहब, खरब दी गर्मी तो अगे ही मशहूर है। अम्मा हलीमा दे इहो बोलने, होने अखियां तू दूर न जावी, होने अखियां तू दूर न जावी, होने अखियां तू दूर न जावी, वेड़े बाहर पैर न पावी, तू पानाल जमीन भी तपी हुई है। मैं ते सोने दी उंगली, मैं ते सोने दी उंगली, मैं ते सोने दी उंगली नपी हुई है। पाई लाल पड़े नू मैं जफी हुई है। मैं ते सोने दी उंगली जदन दा तकिया सोने तैनू, जदन दा तकिया सोने तैनू, भुल गए सारे नगमे मैनू, माला नाम तेरे दी मैं जपी हुई है। कलाम ना मैं शहर सुनांदा तो थोड़ी सुभान अल्लाह ढी जाती तो मैं बर्दाश्त कर जाना सी, मैं पेड़ुआ नू कलाम पे सुनाना। मैं ते सोने दी उंगली नपी हुई है। कर साहब फिर मुकाबला मैं कराना चाहना इन्हां दा माशाअल्लाह, मुकाबले थोड़े वास्ते तैयार करदा पिया, थोड़े वास्ते तैयार करदा पिया। क्या ओए अगे तुसी हारे ने, हुण नहीं हरना। हुण पहला जुमला इन्हां नू ते दूसरा इन्हां नू, इशो दे अगे हार गए, हुण चांस नहीं देना। जुमला बड़ा कमाल दा है। होवे मुहम्मद, होवे मुहम्मद जद असवारे, होवे मुहम्मद जद असवारे, पहले जईना हुण रफ्तारे, होवे मुहम्मद जद असवारे, पहले जईना हुण रफ्तारे। कौना दे डाची हफी हुई है। मैं ते सोने दी उंगली नपी हुई है। मैं ते सोने दी उंगली, दूआ जुमला थोड़ा आगे आगे भी हड़े हुए ने, अगे भी हड़े हुए। मैं ते सोने दी उंगली नपी हुई है। मैं ते सोने दी उंगली प्यार दी पौड़ी नत चढ़निया, प्यार दी पौड़ी नत चढ़निया, बलोच दा मैं मुख पढ़निया, बलोच दा मैं मुख पढ़निया, बाकी कुल किताब में ठप्पी हुई है। मैं ते सोने दी उंगली नपी हुई है। मैं ते सोने दी उंगली नपी हुई है। मैं ते सोने दी उंगली
ہاں میرے نبی دے سر تے رب نے نبوت دا تاج سجا چھوڑے جدوں میرے نبی نے نبوت دا اعلان کیتا میرے نبی نے اپنے دشمن ہو گئے تے بیگانے میں پڑے بیگانے آن میرے نبی دے کوئی میرے نبی نو مجنون آندا ہے کوئی میرے نبی نو پاگل آندا ہے کوئی میرے نبی نو دیوانہ آندا ہے کوئی میرے نبی نو اس باللہ مسمم آندا ہے ہاں بڑے بڑے لکھامات میرے نبی نو دتے نے میرے نبی اخلاق دے بادشاہ بن کے آئے نے ایک دن میرے نبی مکے جدوں باہر نکلے نے اپنے گھروں باہر نکلے نے ایک بڑھڑی اماں دے نال میرے نبی دی ملاقات ہو گئی آخری گلاں تے میرا سلام میرے نبی دے نال ملاقات ہو گئی ہے میرے نبی دے نال ملاقات ہو گئی ہے اے اماں دی محمد اے جناب بیٹا اے بیٹا میں بڑھڑی مائی ہاں میرے کوئی نہیں ہمت نہیں ہے میرے کوئی نہیں طاقت نہیں ہے میرے کوئی نہیں ہمت نہیں ہے اے بیٹا اے جڑا سامان ہے میرے سر تے چک کے رکھوا دے میرے نبی آدنے مڑی ہاں تو اے آنی ہے کہ سامان چک کے میرے سر تے رکھوا دے اماں اگر سامان میں ہی اٹھا لواں تے تینوں تیری منزل تے پہنچا دیواں تے کی صلاح ہے اماں سامان میں خود ہی اٹھا لواں تے اس تھان تے پہنچا دیواں تے اماں دی بڑی گل ہے بڑی بات کمالی ہو جائے گی اخیری ہو جائے گی میں تک مزوریاں سا کڑ کے جانے بیٹا اگر میرے تے احسان کر دے احسان دا بدلہ میں تیرا کدی بھی نہیں دے سکاں گی ہاں میرے نبی محمد نے اس اماں دے نال تعارف ہی نہیں ہے اس اماں نو جان دے بھی نہیں ہے اس اماں نو پہچان دے بھی نہیں ہے کوئی رشتہ داری بھی نہیں ہے کوئی دعا سلام ہی نہیں ہے آج تو سکے ماں پیو دا کالا من ہے میرے نبی بڑھڑی اماں دے نال جنوں جان دے بھی نہیں ہے ان دے نال ملاقات ہوئی ہے سامان اٹھانے واسطے تیار ہو گئے اماں لے سامان اٹھا لیا میرے نبی نے ٹور پہنے سونی سونی چال نال سونی سونی ڈال نال سونے سونے قدماں دے نال میرے نبی ٹور پہنے ہاں میرے نبی نے صبر اختیار کیتے ہن میری امڑی دے نال اس اماں بڑھڑی دے نال مٹھیاں گلاں کر دے نے آدنے اماں جی کوئی اپنے پیو دادے دی بھی زمین چھڑ کے آندا ہے اپنے ماں پیو دی زمین چھڑ کے آندا ہے امڑی کیوں چھڑ کے آ گئی ہے آندی ہے بیٹا اگر پوچھ لے تے دس دینیاں اے زمین میں تا چھڑ کے آئی ہاں میں اپنے جواناں کو سنے اے محمد نامی ایک جوان راندے او لوگاں کے جناب جڑا دی مجلس کر لیندا ہے او اپنا دل لٹا باندا ہے جڑا اونوں ویکھ لیندا ہے اوندا ہو کے رہ جاندا ہے جڑا اون گل کر لیندا ہے اوندا ہو کے رہ جاندا ہے اس واسطے میں عمر دے آخری کیاریاں نو میرا پانی لگیا ہویا ہے میرا میں پوری زندگی اپنے ابا وجداد دے دین دے نال وفا کیتی ہے ہونے نہ ہوے آخری عمر دے اندر آ کے انہاں دے نال کدی جفا ہی نہ ہو جاوے میں اپنے پیو دادے دے نا پیو دادے دے دین نو قائم رکھنا چاہنی ہاں مرد دم تک تے محمد نامی ایک جوان آئے جڑا لوگاں تے جادو کر لیندا ہے ساڈے رنگا کوئی ہوندا تے چاہ کے گڈڑی مارنی آئی زمین دے لے اما سامان بھی پیا ہے اڈو تیرا ہی کام کراں مینوں ہی گلاں کرے تیرا ہی کام کراں مینوں ہی لڑے تیرا ہی کام کراں مینوں ہی گلاں کرے اے گل میرے نبی نے نہیں کیتی ہے بلکہ سونے تا مسکرائی جاندے نے میرے نبی مسکرائی جاندے نے مسکرائی جاندے نے مسکرائی جاندے نے ہائے میرے پیارے بھائیو ہسی جاندے نے میرے نبی امڑی سبحان اللہ سونیا تیرا خلاق کنا مٹھا
تیرا کردار کنا مٹھا کاش اسی انہیں مٹھے بن جاویے تے لوگ ساڑھے نیڑے آویں آج کل کی معمول ہے سنی آکھنا بھابی جانمی بھابی آکھنا سنی جانمی سنی آکھنا دیوبندی جانمی دیوبندی آکھنا بھابی جانمی ہاں ہاں سنی میں جانمی ہو گیا وہابیوں دے مطابق وہابی بھی جانمی ہو گیا سنیوں دے مطابق دیوبندی بھی جانمی ہو گیا سنیوں دے مطابق جنت کنہ جانا ہے نانا مٹھیاں زمانہ کر لو سونے دل بنا لو سونے خیال بنا لو محبتہ بنا لو سنی پائی ہو تسی بھی پائی ہو دیوبندی ہو تسی بھی پائی ہو بریلوی ہو تسی بھی پائی ہو تہاڈا بھی ہو نبی میرا بھی ہو نبی تہاڈا بھی ہو خدا میرا بھی ہو خدا تہاڈا بھی ہو رب میرا بھی ہو رب تہاڈا بھی ہو خالق میرا بھی ہو خالق تہاڈا بھی ہو مالک میرا بھی ہو مالک لڑائیاں نہیں نے جھگڑے نہیں نے سارے مسلمان ہی نبی دے امتی نے کوئی آج تو بعد کسے نو جہنمی دوزخی نہیں آکھے گا چھڑو روڑے آئے جہنمی ہے آئے جہنمی آئے جہنمی تینوں کا ٹکٹ دے دیتے نے جنت دے صحابہ کرام تو علاوہ ٹکٹ کسے نو نہیں ملے اوتھے عملہ دے ہونے نہ کھیڑے تے عقیدے دے نہ کھیڑے ہونے نے جنہ عقیدہ چنگا او جنت جائے گا جنہ عمل چنگے او جنت جائے گا نبی تا اپنی سکی دینو آگ چھڑے آئے بیٹی اے عملی صالحہ نیک عمل کر کے آئیں گی محمد سفارش کرے گا ورنہ تیرے کام نہیں آئے گا سانو کہڑے ٹکٹ میل گئے اسی آنے آئے جنمی اسی جنتی نانا اے باتا چھوڑو عقیدے ٹھیک کر لو اعمال ٹھیک کر لو میرے نبی دی سفارش بھی نصیب چوئے گی تے جنت بھی نصیب چوئے گی ہاں ہاں میں بڑھڑی اممہ میرے نبی نو گلہ کر دی جا رہی ہے میرے نبی مسکرائی جا رہے نے اخلاق دے بادشاہ مسکرائی جا رہے نے صبر دے بادشاہ مسکرائی جا رہے نے عفو و درگزر دے بادشاہ مسکرائی جا رہے نے کوئی گل نہیں ہے کوئی بات نہیں ہے کوئی جواب نہیں ہے ہاں ہاں جدو تھا آ گئی اے اممہ بڑھڑیاں دی اللہ بیٹا روک جا ایتے سامان رکھ دے میری تھا آ گئی ہے میری جگہ آ گئی ہے میرے نبی نے محبت دینا سامان سرت اٹھایا ہے تے اماں دے کوڑ رکھ چڑھے ہے لے اماں خوش ہو گئی ہیں آدھی جی خوش ہو گئی ہیں میرے نبی میں واپس قدمی پلٹنے سبحان اللہ پڑھے تا موڑ پڑھے تا واپس قدمی میں پلٹے میرے نبی تے اے جڑی بڑھڑی اممہ مکہ چھڑ کے آ رہی ہے آدھی اے بیٹا اپنا نام تا دس تیرا نا کی ہے اپنا نا دس تیرا نا کی اپنا نا تا دس جدو میں مکہ چھڑ کے آئی ہاں ایتھے لوگاں دے کوڑ آئی ہاں لوگاں مینوں پوچھنا مکہ چھڑ کے کیوں آئی ہے جتے مکہ دے جمانہ دی توہین کرانگی اوتے تیری تعریف بھی کرانگی اوتے تیری تعریف بھی کرانگی بیٹا دس تیرا نا کی ہے میرے نبی مسکرائے جے تم ہی ہنس کے سبحان اللہ پڑھے تو میرے نبی مسکرائے ہنس کے سبحان اللہ پڑھو ایک بار مسکرائے میرے نبی آدن اے امڑی جس محمد تو ڈر کے مکہ چھڑ کے آ رہی ہے میں اوے محمد اچھا او محمد جی میں محمد تھانو لوگ جادوگر آندھ جی میں نو آندھر تھانو لوگ پاگل آندھر میں نو آندھر تسی محمد ہو جی میں محمد اما دی حضور تیری تاک کے اداواں میں مرید ہو گئیاں اشہد اللہ الہ الا اللہ نبی دا اخلاق ویخ کے اماں کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہے موڑ دل خوش کر دے وہاں جے مٹھی مٹھی سبحان اللہ پڑھ لیں تا آمینہ بی بی تیرا لال سنائے
نواں کلام پڑھدا پیا تواڈے کول پہلی واری جمعے تے میں کلام انہیں نہیں سناندا تے میں جتن تک نہ تقریر وچ نبی تے نعت خوانی نہ کراں جب تک میں راج نہ جاواں نہ تا پڑھ کے میں تقریر چھڑدا ہی نہیں ہاں اے میری محبت ہے تواڈی پتہ نہیں محبت کی ہے نبی نال آمینہ بی بی تیرا لال سونا ہے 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 اللہ بکار والا اللہ بکار والا شیری گفتار والا اللہ بکار والا شیری گفتار والا آیا گھر تیرے بال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے عرف یا لابت ذات محمد دی عرف یا لابت ذات محمد دی لگ دی پیاری ہر گل بات محمد دی لگ دی پیاری ہر گل بات محمد دی زندہ شان علی زندہ شان علی زندہ قرآن علی زندہ شان علی زندہ قرآن علی بے جائے رب ذوالجلال سنائے آمینہ بی بی تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے بے قصوں تے دکھیاں دے درد منڈیندا سی بے قصوں تے دکھیاں دے درد منڈیندا سی گڈڑی بڈڑی دی سر تے سونا چیندا سی گڈڑی بڈڑی دی سر تے سونا چیندا سی ہس کے تے بار چائے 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 توڑے پوچھا کے آئے ہس کے تے بار چائے توڑے پوچھا کے آئے رکھ دو غریبہ دا خیال سنائے آمینہ بی بی تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے تین عالمان دا ذکر ہو گیا تین عالمان دا ذکر ہو گیا ہے آخری عالم صحیح مسلم دی روایت نو سنانی ہے سبحان اللہ پڑھیں تاں قیامت لگنی ہے حساب و کتاب ہونا ہے کوئی بھی نہیں بولے گا اوتے کلے میرے نبی بولنگے ہمارے محمد بڑی شان والے ہمارے محمد بڑی شان والے کوئی بھی نہیں بولے گا اوتے میرے نبی بولنگے ہاں جناب پل سرا تو سارے گزرنا ہے میرے نبی پہلے گزر کے جنت والے پاسے کھڑے ہو جانگے رب کو دعا کر دے ہونگے اللہم سلم اللہم سلم اللہ میری امت سلامتی کر دے اللہ میری امت نو سلامتی دنالے تو پار کر دے ایو میرے نبی دی صداوانے ایو میرے نبی دے جملے نے ایو میرے نبی دے دلتے گالے کوئی چیز بھی یاد نہیں ہے میرے نبی نو امت دی فکر میرے نبی نو لگی ہوئی ہے ہائے میرے پیارے بھائیو میرے نبی نے ایو صداواں لگائیاں جناب جدو کچھ لوگ نیک کمال دی وجہ دے نال تیرا بدی رحمت دی وجہ دے نال کل سرات پار ہو جانگے کچھ لوگ دوے پس جہنم میں چلے جانگے ایہ میرے نبی نظر مارنگے ایہ نظر مارنگے آکھنگے اللہ میرا کچھ امتی اللہ جہنم میں چلے گئے نے اللہ میں سے رسل دے چڑک دیتا ہے اللہ میری امت رو جہنم میں چو نکال کے جنت جو داخل کر دے ایک مرتبہ میرے نبی نے سوال کیتا ہے دوئی مرتبہ مڑ کیتا ہے اللہ بندے جہنم جو کٹے جنت رکھ دیتے نے تری مرتبہ پھر سوال کیتا ہے اللہ بندے جہنم جو کٹے جنت داخل کر دیتے نے سبحان اللہ پڑھے تا
चौथी मर्तबा मुड़ मेरे नबी बोलू ने जे तुम ही बोले ता मेरे नबी बोलते ने अल्लाह और मेरे उम्मतियां नू जहन्नम चो कड़ के अल्लाह जन्नत च दाखिल कर दे। चार मर्तबा अल्लाह बंदे मुसलसल जहन्नम चू निकाल के जन्नत च दाखिल कर दे रहणगे। पंजवीं वारी मुड़ बोलू ने आखणगे अल्लाह मैं तेरा हबीब अल्लाह सवाल करदा पिया अल्लाह महबूब जो बनाया अल्लाह मैं तेरे कोलों सवाल करदा पिया बंदियां नू जहन्नम चो कड़ के जन्नत में दाखिल कर दे। अल्लाह दे मेरे सोने नबी जी तू जो मेरा हबीब है ले सोनिया जिन्ना बंदियां दे दिल दे अंदर राई दे दाने जिन्ना भी ईमान है उन्ना बंदियां नू भी जहन्नम चो निकाल देना ते जन्नत में ले जाओ। कितनी बारी सवाल कीता कितनी बारी 5 बारी सवाल हो गया 5 बारी। 6वीं बारी मुड़ बोलू ने बुलंद आवाज नाल यार नबी उत्थे कोई नहीं काम आंदा पिया उम्मत वास्ते बोली जांदन अपने वास्ते बोली जांदन तू नबी दी शान सुन के भी नहीं बोलदा पिया है। 6वीं बारी मुड़ रब कोलू मेरे नबी ने सवाल कर दिता है अल्लाह मैनू जो आख्या है मैं तेनू राजी कर देंगा। अल्लाह मैं हजे तक राजी होया नहीं आ सोने किवें राजी होना है हबीब किवें राजी होना है महबूबा किवें राजी होना है जे सुभान अल्लाह एडवांस आखेदा सोने किवें राजी होना है अल्लाह और बंदे जहन्नम चो कड़ के जन्नत में दाखिल कर दे। काश तुसी ये हदीस बयान करदे पे होंदे ते मैं सुनदा पे आंदा ना ते दस्सां कि ए नबी दी शान च किवें बोलीदा है। मैनू दुख हो रहा एडी प्यारी रवायत सुन के भी तुसी चुप करके बैठे रहो तुहाडे ज़मीर ते फैसला है बार बार मिन्नतां नहीं करनियां। जनाब 6 बारी सवाल कीता है अल्लाह दा मेरे नबी जी मेरे सोने नबी जी मेरा तो दिल न कर रहा है मैं तकरीर ना करा सारी तकरीर च आंदा रहा सोने नबी जी सोने तेरा नाम किन्ना मिठा है दिल मेरा नहीं करता लेकिन मेरा शेख साहब ही होना है सोने नबी जी दिल खुश ना कर दे मैं मोड़ सुभान अल्लाह पढ़े था। सोना नाम मुहम्मद सल्ले अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। सोनियो चलना नहीं सुस्ती होनी चलनी बड़ा मैं बर्दाश्त कर रहा है जदों मैं आखना ना सोना नाम मुहम्मद सल्ले अल्लाह सुभान अल्लाह मेरे नाल तुसां भी पढ़ना है सोना नाम मुहम्मद सल्ले अल्लाह सुभान अल्लाह। स्पीकर च ना मैं मठी आवाज अपनी कर लेना थोड़ी आवाज उच्ची मैं सुनना चाहना सोना नाम मुहम्मद सल्ले अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सोना नाम मुहम्मद सल्ले अल्लाह सुभान अल्लाह सोना नाम मुहम्मद सल्ले अल्लाह सुभान अल्लाह नाल दे सीना ठर जावे मुँह मीठा मीठा कर जावे
منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے کندا کندا منہ میٹھا ہویا نبی دا نام سن کے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ نالیں دے سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے سب حرف محمد دے سب حرف محمد دے عظمت دے مینارے نے سب حرف محمد دے عظمت دے مینارے نے جس نام دے اندر بھی پر نور نظارے نے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ نالیں دے سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے اس نام پیارے دی اس نام پیارے دی رب قسم اٹھائیے اس نام پیارے دی رب قسم اٹھائیے سب نبیاں تو ود کے رب شان عطائیے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ نالیں دے سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے ورفعنا رب فرمایا ہے آسانی کوئی بنایا ہے ورفعنا رب فرمایا ہے آسانی کوئی بنایا ہے اس نام دیا کیا باتوں نے قرآن دے اندر ناتانے اس نام دیا کیا باتاں نے قرآن دے اندر ناتاں نے جو پیار حقیقی ہے جو پیار حقیقی ہے وہ پیار عطا ہوئے جو پیار حقیقی ہے وہ پیار عطا ہوئے اس نام دی عظمت تو یہ جہان فدا ہوئے اس نام دی عظمت تو یہ جہان فدا ہوئے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ نالیں دے سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے اللہ کو دعا کریے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین